عزیزان گرامی او حسین جڑے میرے نبی دی زبان مبارک چوس دینے او حسین عزیزان گرامی جدو قاضی شرے آئے نے نکے نکے شہزادے حرام پہ کر دینے رات ویلائے ادھر ابن زیاد نے اعلان کرا دیتا جس کسی نو مسلم بھی نکیل دے بچے مل جان جلدی دے نال پیش کیتا جاوے انہوں بڑا انعاموں کے نام دیتا جائے گا ویرو جدو حضرت مسلم بھی نکیل دے بچیاں دے کول قاضی شرے گئے نے رات ویلا آگے بچیاں نو اٹھایا تسی بھی پترہ والے ہو تواڈے بھی نکے نکے بچے رات دے ویلے اگر دکان تے جان پیچھے باپ ٹر جاندا ہے اگر گلی دے وچ رات نو کھیل دے پے گون قسم رب دی ماں کئی وارا پوچھدی ہے جاؤ اپنے خامد نو آندی ہے میرے بچیاں نو تلاش کر کے لیاؤ اپنے نانا دے دین واسطے نکلے نے قاضی شرح نے جدو نکیاں نکیاں شہزادیاں نو اٹھایا آگے انشاءاللہ کوئی دنیا تے یتیم نہ ہوئے جنہ دے ماں باپ ٹر جان قسم رب دی ویرو اور دنیا تے زندگی روندیاں گزر جاندی ہے جنہ دے باپ دنیا تو ٹر جان سائے ختم ہو جاندے نے جنہ دے ویر دنیا تو ٹر جان عزیزان گرامی باواں ٹوٹ جاندیاں نے قاضی شرح نے جدو شہزادیاں نو اٹھایا نکے نکے شہزادے نے قاضی شرح کدی زلفاں نو چومدے نے کدی ہتھاں نو چومدے نے شہزادیاں دے ہتھاں نو چومدے نے کدی رخسارا نو چومدے نے تو اکھاں وچوں آنسو آ گئے محمد ابراہیم بول گیا نے چاچو جی اج پیار پہ بڑا کر دے ہو انج تے پیار یتیماں نال کیتا جاندا ہے مدینے وچ لوگ یتیماں نال پیار کر دے نے سانو دسو نا ساڈے ابو حضور کتے گئے نے اتنی گل کیتی قاضی شرح دی ٹاہ نکل گئی ہے قاضی شرح دی ٹاہ نکل گئی ہے عزیزان گرامی قاضی شرح سینے نال لا کے نکیا نکیا شہزادیاں نو چہرہ چوم گیا دینا شہزادیو اور تواڈے بابا شہید ہو گئے نے جدو اتنی گل کی تھی بچے چیخ لا کے اپنے ویر دے نال محمد ابراہیم گل نل لگے نے اندن ابراہیم محمد بول گیا دے نے اور ابراہیم ابو چھوڑ گئے نے قاضی شرح نو بول گیا کہ چاچو جی مینو سانو اپنے بابل دے کول لے جاؤ اسی اپنے بابا دی زیارت کر لویے قسم رب دی نہ دنیا دے ظالماں نے بلا کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پھل شہید کیتے نے ذرا توجہ کرنا عزیزاں نے گرامی نکے نکے شہزادے نے اندے نے سانو چاچو ابو کول لے جاؤ قاضی شرح ہاتھ بل کے عرض کر دے نے او شہزادیو ادھر نہیں جانا کدھر دنیا دے ظالم تانوں پکڑ نہ لین قاضی شرح دی رات ویلا اپنے پتر اسد نو بلایا آگے آکھیا اسد پتر ادھر آنا مسلم بن عقیل دے شہزادے نے حضرت مسلم بن عقیل میرے ذمے لا کے گئے سن انہاں نو مدینے پہنچا دے ویاجے اسی مدینے جان واسطے تڑپنے ہاں اے مدینے وچوں نکل کے نانے دے دین واسطے گئے نے اگلے ایو شرط سینان دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے او لٹی جائے پویں او چوک حسین دی پر نان دا زندہ اسلام رہ جائے قاضی شرح دے پتر نے جدو نکے نکے شہزادیاں نو نال لے کچھ درم و دینار بھی قاضی شرح دیتے ہوئے کھانا پکا کے بھی نال دیتا ہے نکے نکے شہزادے جدو بابل ارکین دے دروازے دے کلو قافلہ مدینے جانا لے جدو ہوتے پہنچے نے ہوتے چند لوگ کڑے نے قاضی شرح دا بیٹا اسد بول کے آتا ایتھے مدینے والا جان والا قافلہ کڑا سی انہاں لوگاں کیا آؤ سامنے پہ جاتا آگے آؤ گرد پہ اڑ دیئے رات ویلا آگے
اپنے سینے وچ بچیا دا درد رکھ کے سنی فقیر دی گل قسم خدا دی حسین دے گھر والیاں نے اتنی قربانیاں دتیاں نے قیامت تک حسین دا احسان نہیں اتار سکدے جدوں قاضی شرح نے تھوڑا جا قاضی شرح دے بیٹے حسن نے اگے چلایا ہے عزیزان گرامی جدوں ویکھیا گئے ریت دے ٹلیاں وچ نکے نکے شہزادے نے اگے ٹور گیا تے او ویکھو نا قافلہ پہ جاندا ہے گرد پئی اٹھدی ہے رات دا ویلا ہے ایک بچے دی عمر 6 سال ایک دی 8 سال ہے ایک دی 8 سال ایک دی 10 سال بھی دسی گئی ہے عزیزان گرامی یہ اسد قاضی شرح دا بچہ چھوڑ گئے نکے نکے میرے نبی دے باغ دے پھل نے چھوڑ کے آ گئے عزیزان گرامی جدو تھوڑے جے چلے نے رات دا ویلا ہے ویکھیا تے گرد ختم ہو گئی نکے نکے شہزادے نے پیراں وچ چل پے گئے تے اونے اسی بچے کا مسلا دے تے سانو کوئی نہیں مکے پہچان والا اسی بچے ہاں مسلم دے سانو کوئی نہیں مکے پہچان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں سانو نہیں کوئی کندیاں تے چان والا عزیزان گرامی قافلہ نکل گیا نکے نکے شہزادے کھڑے رہے کدی ریت ٹلے تے ادھر جاندے نے کدی ادھر جاندے نے تے آواز آ گیا میرے ماموں سہرا جاؤ پتر کوفے دی سرزمین تے رل گئے نے ماموں عباس آ جاؤ ماموں جی آ جاؤ اسی تواڈے نال شہزادے رل گئے گا پیراں وچ چل پے گئے نے نکے نکے پترا نال پیار کرنا لیا اے حضرت مسلم بن عقیل دے بچے نے باپ پہلے شہید ہو گئے نے اور نکے نکے شہزادے رات نو ٹلیاں نال لگ جاندے نے کدی ادھر ٹیک لاندے نے ڈرے ہو جائے اٹھ کے کھڑے ہو جاندے نے ساری رات ٹلیاں دے وچ پھردے رہے نے جدوں سرگی دا ویلا ہویا ہے کوفے شہر دے اندر داخل ہو گئے نے جدوں کوفے دے اندر داخل ہوئے نے نکھی نکھی شہزادے ایک کوڑے دے وچ لگ کے بہ گئے محمد نبی ابراہیم بولی نا دنیا دے ظالم کدھر پکڑ کے نہ لے جا اور بچیاں نال محبت کرنا لیا ویکھ تے صحیح حضرت مسلم بن عقیل دے بچیاں دی محبت دین نال کتنی ہے بول کے کیا محمد چھپ کر کے بیٹھ جاؤ کسے نوں دسیا جنا اچھی نہ ملی دنیا دا ظالم پکڑ کے نہ لا عزیزان گرامی جدو دو شہزادے بیٹھے نے صبح دا سورج نکلدا پیا کے ابن زیاد یزید سپاہی دنیا دی دولت واسطے گلیاں دے وچ دوڑ رہے نے کہ مسلم بن عقیل دے بچے پکڑا گے کوئی نہ مل جائے گا ظالم گلیاں دے وچ ہر پاسے دوڑ رہے نے دنیا دے لالچی جدو ویکھیا ایک ظالم گھوڑے تے آیا ویکھیا دوویں شہزادے نے دوویں شہزادیاں نوں ویکھ کے گھوڑا کول لے کے آ گیا ٹھڈا مار کے آندا ہے دسو تسی کون ہو بچے ڈر گئے بول دے نہیں دنیا دا ظالم گھوڑے ماردا ہے اے 6-7 سال دے بچے بیٹھے نے گھر والا کوئی تھپڑ مارے قسم رب دی ماں مارے بابل کول ہوئے چھڑا لیندا ہے باپ مارے ویر وڈا ہوئے تے چھڑا لیندا ہے کوئی ہور مارے گلی دے وچ دشمن دے بچے نوں مار دے پہ ہوئے پھر بھی لوکی کولو شریک گزر دے ہون او بھی چھڑا لیندے نے اس دنیا دے ظالم نے کوڑا ماریا آگے محمد بول کے اندر ظالمانا مار میں دسل وکوڑا میں دسل وکوڑا اسی مسلم بن عقیل دے بچے اس دنیا دے ظالم کوڑے تو تھلے اتر گئے دعا شہزادیاں نوں ہتھ کڑیاں لا لیا نے عزیزان گرامی جدو ہتھ کڑیاں لائیاں نے پکڑ کے کوڑے مار کے اگے دوڑا دا گئے بچیاں دے پیراں وچ چھالے پے گئے
بچیا تو ڈریا نہیں جانا بڑا ویر بول کے آتا دنیا دے ظالما میرے نکے ویر نو نہ مار اور میرے ویر دے پیرا وچ چھالے پہ گئے نے نہ مار ظالما نہ مار کوفے دے بے ایمان لوگ عزیزان گرامی کوفے دے بے حیا لوگ چھتا تے چڑھ گئے نے عورتاں چھتا تے چڑھیاں نے انہاں نو خط لکھ کے بلان والے ساتھ چھوڑ دیتا گئے اوے بندے اللہ دیا گل تے سننا ہاتھ کڑیاں جڑیاں نے چوراں نو لگدیاں نے ہاتھ کڑیاں قاتلاں نو لگدیاں نے ہاتھ کڑیاں جڑیاں نے فراڈیاں نو لگدیاں نے پر حسین نے پاجے نے نکے نکے شہزادے نے عزیزان گرامی چلتے جا رہے ہیں انج کر کے نکے ویر نے ویکھیا عورتاں چھت بیٹھیاں نے ایک ماں دی گودی وچوں بچہ گریا گئے چھیتی نال پکڑ کے سینے نال لایا نکا ویر بول کے اب ایک ادھر رو پے اندر ویر محمد ویکھنا عورت بچہ گودی وچوں گریا گئے چھیتی نال سینے لا لیا ہے کدی میری اماں رکیہ ہوتی اج سانو دلیل نہ موڑ دے دی کدی اماں رکیہ کول دی دنیا دے ظالم ساڈے نال انج نہ کر دے جے مامو حسین کول ہوندے انج ہاتھ کڑیاں نہ لگدیاں جے مامو غازی کول ہوندے انج ہاتھ کڑیاں نہ لگدیاں عزیزان گرامی دنیا دے ظالم ویکھ رہے نے نکے نکے شہزادے چلدے جا رہے نے ادھر کوڑے مار دے نے جدو کوفے دے چوک اندر آئے نے بڑے لوگ کٹھے کوئے نے دنیا دے ظالم کٹھے ہوئے نے لاشا حضرت مسلم بن عقیل نہ پڑے پیا ہویا ہے نکے نکے بچے بول کے آتے نے اے ظالمان دسنا لوگ کیوں کٹھے ہوئے نے آ بول کے دنیا دا ظالم آتا ہے اے تواڈے بابا مسلم بن عقیل دا لاشا پیا ہے ہاتھ بن کے نکے ویر نے آگے ظالمان ایک بارا باپ دی زیارت کر لے دے جنہاں دے باپ ٹر گئے نے گلیاں وچ روتے ویکھ جنہاں دے باپ ٹر گئے نے قسم رب دی سر دے سائی اٹھ جاندے نے جنہاں دے باپ ٹر جاندے نے کر دیا بلیاں خالی ہو جاندیاں نے دعا بچے عرض کیتی جانوا ایک بار آخری بار بابا دی زیارت کر لین دے عزیزان گرامی جدو بابا دی زیارت کیتی ہے ایک ویر جڑا قدمہ تے گر گیا آگے ایک ویر سینے تے گر گیا سر بابندہ نال موجود نہیں عزیزان گرامی اپنے بابا نال سوال کر رہے ابو جی لوکی پردیساں وچوں آ کے پتراں نوں سینے نال لاندے نے ابو جی اسی تواڈے نال اج تک تے نہیں کیتا ابو جی تانوں دکھ تے نہیں دیتا ابو جی دو دن عید وچ رہ گئے نے لوکاں دے باپ تے پردیساں وچوں عید دا سن کے آ جاندے نے کہ چلو بچیاں وچ عید کرا گے ابو جی دسو اسی کتے کول جاواں گے ابو جی مامو حسین وی ابو جی مامو حسین کول کوئی اسی کلے رہ گئے ویکھو ابو جی ساڈے ہتھاں نوں ہاتھ کڑیاں لگیاں نے ابو جی ویکھو نا اتنی عمر دے بچیاں نوں سزا کو نہیں دیندا ابو جی جیڑے ساڈے قدم چومدے سن انہاں دنیا دے ظالماں سانوں اج قیدی کرا دیتا ہے ابو جی ویکھو دنیا دے ظالم چھتاں تے ویکھ کے جشن منا رہے نے ابو جی اٹھو نا ایک باری پترا نو سینے نال لاو قسم رب دی ویرو باپ بڑے پیارے ہوندے نے انہاں دی نافرمانیاں نہ کریا کرو اپنے ماں باپ نال پیار کر لو اینے تم تک دوبارہ نہیں جے ملنیاں انہاں بزرگاں نو دکھ نہ دیویا کرو عزیزان گرامی جدو دوے شہزادے باپ دے نال گلاں کردے پئے نے اپنے بابل دے سینے تے لیٹ کے گلاں کردے نے آندے نے باپ مرے سر لگا ہوندا تے ماں مرے کر ویلا ٹر جن جے ویر محمد
اجڑ جاتا جے میلا دنیا دے ظالم نے اس طرح پکڑیا ہے عزیزاں نے گرامی کسیٹ کے لے گیا عبیداللہ ابن زیاد کو لے گیا نکے نکے شہزادے نے دنیا دے ظالم نے سامنے بچیاں نو بلا کے بچیاں نو بلا کے سپریڈنٹ جیل نو مشکور نو بلا کے آکیا انہاں دوہاں بچیاں نو جیل دے وچ بند کر دیتا جائے کھانا نہ دیتا جائے چنگا کھانا نہیں دیتا جائے انہاں نو کمزور 2-3 دا پیایا کھانا دیتا جائے پانی گرم دینا آگے میں چاہتا دن بات تینو دساں دا نال کی کرنا ہے میں یزید نو خط لکھنا عزیزاں نہ کراویں بچے جیل دے اندر ڈر گئے نے راتی ستیا مشکور نو خواب دے اندر جدو سونے کملی والے دی زیارت ہوئی سیدہ زہرا دی زیارت مشکور دی بی بی نو جدو ہوئی ہے زیارت ہوئی بچیاں دے نال زیادتی کردا ہے دنیا دا ظالم کھانا چنگا نہیں دیندا عزیزاں دے گرامی پانی ٹھنڈا نہیں دیندا سیدزادے نے جدو ایک دن مشکور نے ویکھیا بڑے سونے شہزادے نے اے سونے کملی والے تے درود پڑھدا ہے ایک ویر نے بول گیا کیا ابراہیم میں اپنے ایس بندے نال گل سپرڈنٹ جیل نال گل نہ کراں اے ساڈے نانا تے درود بڑا پڑھدا ہے جدو اتنی گل کیتی ہے نیڑے ہویا جدو انہاں شہزادیاں بول کے آکھیا تسی مدینے والے محمد نو جان دے ہو مشکور بول کے آندا ہے ساڈی جان نے اسی کلمہ انہاں دا پڑھدے ہاں پھر تسی حسین نو بھی جان دے ہوگے ہاں حسین نو بھی جان لے ہاں آکھیا بلیا جے اے گل تے ویکھنا اج انہاں نو ہتھ کڑیاں لائیاں نہیں حسین دے پانجے نے رات دا ویلا یا بات مختصر کرنا چاہنا عزیزان گرامی دعا شہزادیاں نو اپنی مندری دے کے آندا ہے کتوال نو جا کے ملیا جائے اے درستہ پیا جانا رات دا اندھیرا ہے مشکور نے نکیاں نکیاں شہزادیاں نو جدو رات لایا ہے عزیزان گرامی دوویں ویر رات دی تنہائی وچ چل دے نے کیویں دساں درد نہ شہزادیاں دا رات دے جدو رستے تے چل دے نے راہ بھل گئے نے صبح ہو سی کوفے دے شہر چ پھر دے پے نے عزیزان گرامی صبح دی لوہ جدو پھٹی ہے نکے نکے شہزادے نے ایک کھجور دی کھو وچ بیٹھ گئے نے کھجور دے مڈ نال چھپ کے بیٹھ گئے نے ایک چشمہ کول پیا چلدا ہے حارس دی غلام عورت آئی ہے جدو پانی لین لگی ہے ویدیے بچیاں دی آواز آندی ہے جدو دائیں بائیں ویکھیا اپنا بڑا ویر نکے نو گودی دے وچ بٹھا کے آندا ہے ویرا سو جا دوسری رات اجے سو کے نہیں ویکھیا میرے ویرا سو جا تیرے پیرا وچ چھالے پے گئے نے ویرا سو جا تیری اکھاں سج گئیاں نے وڈا ویر اپنے ویر نو دلاسے پیا دیندا ہے عزیزان گرامی جدو اس عورت نے آواز سنی ہے سامنے گئی ہے جدو سامنے گئی ہے بڑی سونے سیاد نے دوہاں شہزادیاں نو ویکھ کے آندی ہے تسی کون ہو بچے سہم گئے نے جدو بچے سہم نے عزیزان گرامی چپ کر گئے نے بول کے آندی تسی کوفے دے نہیں لگدے دسو نا تسی کون ہو جدو تسلیاں دتیاں دوہاں شہزادیاں دسیا گئے اسی مسلم بن عقیل دے بچے سانو ماری نہ سانو دکھ نہ دیوی اسی مدینے دے مسافر اسی مدینے دے رہی سانو دکھ نہ دیوی عزیزان گرامی کیویں کیویں گل بچیاں دی دساں ہاتھ بن کے عورت کھڑی ہو گئی آندی جی میں غلام جس عورت دی میں کنیز او اہل بیت نال بڑا پیار کر دی ہے او اہل بیت نال بڑی محبت کر دی او تینوں تانوں تے کول لے کے جانی جدو اے اپنی مالکہ تے کول لے کے گئی ہے دروازہ کھڑکایا ہے عزیزان گرامی اندروں مالکہ نکلی ہے بول کے آدھی کتنی دیر دا تینوں پانی بھرن واسطے کے لیا ہے اے
بچے کتھوں لے کے آئی ہے ہاتھ بن کے قدیس بول کے آئی ہے تسی اہل بیت نال پیار کردے ہو سونے نبی تے درود پڑھدے ہو اے حسین دے پانجے نے مسلم بن عقیل دے بیٹے نے جلدی نال سورت اپنے گل نال لال ہے ست بسم اللہ کر کے اندر لے گئی ہے اپنی چادر اتار کے سلوٹی دے سر تے رکھ دیتے آکھیا جا تینوں آزاد کرنیا انہاں دوہاں شہزادیاں نو کھانا کھلایا ہے دوہاں نو کھلا کے قبرے دے اندر بند کر کے سونیاں رضائیاں دتیاں نے نالے نکے بچیاں نال پیار کیتا ہے ہاتھ پہ دبدیاں نے کدی پیر پہ دبادیاں نے بول کے ویر آندا ہے اج کئی دن ہو گئے نے نیند کر کے نیند نہیں آئی اج اماں دی گودی والا پیار ملیا ہے عزیزان گرامی رات گزردی پئی ہے اس عورت نے پیروں تالا لا دیتا کہ جدو تالا لایا عزیزان گرامی اور اس دنیا دا کتا صبح تو لے کے شام تک لالچ وچ دوڑدا پیا اپنا کھوڑا بھی مر گیا آگے جدو تھکیا دروازہ کھڑکایا اندروں بیوی دروازہ کھولیا آندا جلدی نال مینوں کھانا دے کیا تیرا گھوڑا کدھر ہے بول کے آندا ہے مسلم بن عقیل دے بچے جیل دے وچوں دوڑ گئے نے مشکور کٹ دتے نے انہاں دا انعام ابن زیاد بڑا رکھیا ہے بیوی ہاتھ بن گیا دیے ظالما انہاں دے نانا دا کلمہ پڑھنا کے پھر انہاں نال وفا کر لے بیت او ستارے نے لے بیت او پھل نے عزیزان گرامی پر دنیا دا دولت نشے وچ کھانا کھا کے آرام کر لگ گیا ادھی راہ دا ویلا ہے میرے کریم آقا دی زیارت ہوئی ہے نکیاں شہزادیاں نو حضرت مسلم بن عقیل دی زیارت ہوئی ہے سیدہ دی زیارت ہوئی ہے سیدہ فاطمہ دی زیارت ہوئی ہے میرے کر کے جب وزیر واسرہ جی یا رسول اللہ حضرت مسلم بن عقیل کے بچے کے ستارے میں موجود ہے عزیزان گرامی آ گئے حضرت مسلم بن عقیل عرض کر رہے آقا چند لمحہ تو بعد آ جان گے عزیزان گرامی دعا ویرہ نے جدو خواب ویکھیا ہے جدو خواب ویکھیا ہے خواب ویکھے ایک دوجے دے گل وچ لگ کے رو پے ادھروں سرگی دا وقت ہونا لائے ایک ویر وڈے نو بول کے اندر میں خواب ویکھیا ہے نانا حضور نے زیارت ہوئی ہے اما فاطمہ سلام اللہ دی زیارت ہوئی ہے اپنے بابا دی زیارت ہوئی ہے کملی والے پوچھ دے دے مسلم بچیاں نو کتے چھوڑ کے آیا گے ابا حضور فرماتے نے گھڑے آ جانے نے اوے اٹھ ویرا سون دی لوڑ نہیں اٹھ تیاری کرو گھڑے اسا شہید ہو جانا عزیزان گرامی نکے نکے شہزادے نے اٹھ کے دووے ویر گل نال لگ گئے چیخا نکل گیا نے ادھروں حارس دنیا دا ظالم اٹھیا ہے اٹھ کے کھڑا ہو کے بیوی نو آتا ہے بچیاں دے رون دی آواز آتی ہے بیوی بول کے آتی ہے ہمسایہ دے بچے پر روتے ہون گے اکھیا ہمسایہ دے بچے نہیں ایک درے ساٹھے کر وچ آواز بھی ہو دیئے دنیا دا ظالم دیوہ ہاتھ وچ پکڑ گئے جدو اس دروازے والے چلے آئے جدو تالا لگا گئے حضرت مسلم بن عقیل دے بچے اس کمرے دے اندر موجود رہے عزیزان گرامی تالا توڑ کے جدو اندر داخل ہے دوے ویر آپس گلے نال گلا لا کے روندے پے دنیا دے ظالم پوچھیا تسی کون ہو نکے نکے شہزادے نے بول کے آندے اور پوچھن والیا سانو پتا گے اہل بیت نال پیار کرنا لیادا کرے اہل بیت نال محبت کرنا لیادا کرے اسی مسلم بن عقیل دے بچے ہیں قسم رب دی لوگوں کیویں دساں نکے نکے شہزادے بسترے دے تلے اس دنیا دے ظالم نے زلفاں تو پکڑیا عزیزان گرامی اس دنیا دے ظالم نے جدو بسترے تو پکڑے کسیٹ کے تھلے کر لیا آگے قدیب تھپڑ مار دے قدیب بن عقیل دے دوسرے شہزادے نو تھپڑ مار دے نکا بول کے آندا میرے ویر نو میرے سامنے نہ مان اوے ویر بڑی چیزاں دے قسم رب دی ویر ٹر جاون
ٹوٹ جاندیاں نے اور ویر ٹر جاون حویلیاں خالی ہو جاندیاں نے میں مسکین بندہ ہاتھ بن گیا نا اپنے ویراں نال نہ لڑیا کر زمیناں ایتھے رہ جانیاں نے دولتاں ایتھے رہ جانیاں نے ایک دن تیری میری ڈیگر ہو جانی ہے چٹا لباس پا کے قبرستان نال ٹروانے اوے دلیا ویر ویراں دی منجی نو کتا ٹیم پھر ویراں دی منجیاں وی تاں سجدیاں نہیں ان زمیناں تو نہ لڑ دنیا دی دولت پیچھے نہ لڑ تیری تیری تے میری میری چھوڑ دے جدو نکے ویر نو تھپڑ دنیا دے ظالم نے ماریا بڑا ہاتھ بن گیا کردا نا میرے ویر نو نہ مار اوے میرا نکا ویری مینوں مار لے بچے دی نکل نکل گیا نے دنیا دا ظالم ماردا گنگریلے وانا نو پکڑا عزیزان گرامی نکے نکے شہزادیاں نو مار کے زمین تے سٹ دتا کے اے او شہزادے نے جڑے اپنے بابا نال دین دی تبلیغ واسطے آئے سن عزیزان گرامی پھر دوواں دیاں زلفاں نو پکڑیا دوواں دیاں کنڈاں نال لا کے دنیا دے ظالم نے ماریا بی بی کول امیر سید ہے تماچے نہ لگاؤ ارے سید ہے تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پہ نہ گراؤ عزیزان گرامی بیوی نو مار کے پیچھے زمین تے جڑدا تا پیچھے اڑ جا اگر نزدیک کہیں قتل کر دے گا اے ہر دنیا دا ظالم تمہاں بچیاں دیاں کنڈا نال لا کے زلفاں بن دیتا ہے ادھروں ہاتھ پیچھے بن دیتا ہے آ دین واسطے حسین دے پتراں دی قربانی تے ویکھنا عزیزان گرامی کیویں کیویں دساں ساری رات نکے نکے شہزادے اس طرح اس دنیا تے ظالم نے اس طرح ہاتھ کڑیاں لا کے تھلے سڑ دیتا ہے اندر صبح میری تلوار فیصلہ کرے گی اور ویگت تو صبح دا ٹائم آیا آگے دنیا دے ظالم آگے دروازہ کھلے آئے اب دے اندر ویر جی پیا دینے ایک دجھے نو رج کے بیگ لیے صبح جدا ہو جانا ہے صبح تیریاں میریاں جدائیاں پہ جڑیاں نے دنیا دا ظالم عزیزان گرامی جدو صبح داخل ہویا ہے تلوار ہاتھ دووے بچے کمرے نے نکے نکے نے چھوٹی چھوٹی عمر رخسار پھلاں دیاں پگڑیاں تو نرم ہونے دنیا دے ظالم نے زلفاں تو پکڑیا کے جنہ زلفاں نو لجپال حسین چمدے سن انہاں زلفاں تو پکڑیا کے انہاں رخساراں تے تھپڑ ماردا ہے جنہ رخساراں نو قاضی عباس چمدے سن دنیا دا ظالم سواری میں اس طرح رکھدا جنوں سامان لوڈ کیتا جانا ہے دنیا دا ظالم لے کے نہر فرات چلے گئے نے دوویں ویر سامنے کھڑے نے ایک دوجے دی زیارت پکڑ دے رہے اس دنیا دے ظالم نے تلوار کڈی ہے تلوار کڈ کے نکے نور لگا کے بڑا ویر سامنے آ گیا ہے محبت ویرہ دی فیصلہ یاب کر لئی فقیر تے چند دن دی زندگی آ پتہ نہیں تو نال پہلے دنیا تو گر جانا ہوئے گا اے جلدی دیوا جے چراغ جلدی نال بلیا کے اے بجھ بھی جلدی جانا ہی ایک دن تیری میری دیگر ہو جانی آ قسم رب دی اے دنیا چھوڑ کے ٹر جانا ہے بڑا ویر اپنے ویر دے گل نہ لگیا ہاتھ بن گیا تا ظالما اج چھڑ دے سی وعدہ کرنے دادا کولو جنت لے کے دیواں گے اسی جنت لے کے دیواں گے دوویں بھرا گلے دے نال لگے نے پھر وڈے نو لاتا کیتا ہے تلوار مارن لگا کے چھوٹا سامنے آ گیا ظالما اوے پہلے مینوں شہید کر دے پھر میرے ویر نو شہید کری عزیزان گرامی اس دنیا دے ظالم نے اس طرح وڈے ویر نو تھلے سٹیا تلوار مارن لگا کے چھوٹا ویر اتے آیا کے پھڑ کے پیچھے کر جائے نکے شہزادے نو ماریا تلوار مار کے سر اتار دیتا کے
वीरां नूं शहीद कर दिता है। तेरे फरात विच जदों लाशे सड़दा कसम रब दी लाशे उत्थे रुक जाने ने। दुनिया दा ज़ालिम सर मुबारक सईदा दे एक झोले दे विच पा के लैके इब्ने ज़ियाद दे कोल चला गया। जाओ तेरा बेड़ा गर्क हो जाए ज़ालिमा, ओए दुश्मना दे पुत्रां नूं इंज कोई नहीं मारदा जिवें हुसैन दे पांजां नूं तू मारिया है। ओए जिवें ज़ालिमा दुनिया दिया और जिवें मुस्लिम अकील दे बच्चियां नूं शहीद कीता गई। जदों इब्ने ज़ियाद दे कोल गए ने, ए दुनिया दा ज़ालिम शराब पींदा है। जदों साथी भी शराब पींदे ने, आंदे ने हारिस किधर आएंगे? आंदा मुस्लिम अकील दे बच्चियां नूं शहीद करके कतल दे लफ्ज़ बोलदा है। मैं उन्हां दे सिर लेके आया। अबैदुल्लाह इब्न ज़ियाद दा दुनिया दा ज़ालिमा, मैं यजीद नूं खत लिखिया है, अगर उस जिंदा बच्चे मंग ले मैं की जवाब देवांगा। ए तू क्यों मारिया गए? जाओ ले जाओ इस दुनिया दे ज़ालिम नूं, उस जगह ते नूं कतल कर देवो। अजीज़ा ने गरामी हारिस नूं भी पकड़ लिया। ए दोवां शहजादियां दे सर मुबारक भी ले गए ने। आख्या दस केड़ी जगह ते इन्हां शहजादियां दे लाशां सुट्टे नी? ए जगह ते सुट्टे ने, उत्ते सर मुबारक पानी दे विच रखे। तवारीख वाले लिखदे ने अजीज़ा ने गरामी सर नाल जुड़ गए ने, दोवें वीर आपस विच बड़ी गल विच पै गईयां ने। अजीज़ा ने गरामी दोवें शहजादे ने जदों हारिस नूं मारन लगे ने, हथ बनदा एक बार छड़ देवो। आख्या तू बड़ा जुल्म कीता, निक्के निक्कियां शहजादियां नूं मारिया। अजीज़ा ने गरामी इनू मार के एक जवान अहले बैत नाल प्यार करने वाला सी, मार के सिर कलम कर दिता। इहदा लाशा जदों नहरे फरात दे अंदर सटिया, कसम रब दी पानी ने कबूल नहीं कीता। इस दुनिया दे ज़ालिम दा लाशा बाहर कढ दिता के फिर इन्हां एक जमीन दे अंदर खड्डा कढिया के ओदे विच हारिस दी मैयत नूं सुटिया है। जमीन भी कबूल नहीं कीता, पैर कट के रख दिता। फिर इन्हें वास्ते लकड़ियां उस्मान शहीद पाउंदे ने, मेरे नबी दे गुलाम शहीद पाउंदे ने। अजीज़ा ने गरामी अपने नाने वास्ते सब कुछ कुर्बानियां दे रहे। यो शरत सिनान दा दीन रह जाए, ओदी शान रह जाए, ओदी आन रह जाए। लुटी जाए पवे चौक हुसैन दी, पर नान दा जिंदा इस्लाम रह जाए। अजीज़ा ने गरामी उधरों काफिला इमाम हुसैन दा भी चल गया। करबला दी सरजमीन ते आए ने, सारे वारो वारी शहीद हो गए ने। फिर अली अकबर इजाजत लेके गए, अली अकबर भी शहीद हो गए। आखिरी साल ने जदों अपने बाबा हुसैन नूं आवाज दी, जवान पुत्र 18 साल की उम्र, कसम रब दी इमाम हुसैन अपने पुत्र कोल गए। आखे अली अकबर पुत्रा कोई आखिरी हसरत आई ते दस। अली अकबर अर्ज कर दे, बाबा मेरी कोई हसरत है, मैं अपनी भैन सुगरा दा वादा करके आया सा, मैं तेनू जल्दी मदीने विचों लेके जावांगा। बाबा मेरी भैन इंतजार करती पई है। और बुरे वाले दे गयूर नौजवानों, अपनी भैनों नाल प्यार करिया करो, अपनी भैनों दे सिर ते हाथ रखिया करो, अपनी भैनों दे हक ना खाया जे। कसम खुदा दी जेड़े भैनों नाल प्यार करदे ने, ओए उन्हां नूं दुनिया अंदर भी डर कोई नहीं, माशर दे मैदान च भी डर कोई नहीं। अली अकबर ने जदों इतनी गल कीती, आयातुल खफी दे अंदर पढ़ के वे आखिरी गल्लां तेरे नाल करन लगा वा। अली अकबर ने जदों अर्ज कीती, बाबा मैं सुगरा नाल वादा करके आया था, तेनू लैके जल्दी आवागा। मेरी भैन मेरा रात वेदी होगी, मेरी भाभी अली वकाल मेरी मामी अली वकाल ने तो उंगलियां कीतियां। आख्या वेख अली अकबर मदीने नू वेखना, असी मजबूर नहीं रब दी रजा मान के बैठे हैं। अजीजा ने गरम भी जदों अली अकबर ने दो उंगलियां दे विच नजर मारी है, मदीने अपने घर विच बैठ के सईदा सूरा अपने वीर अली अकबर को याद कर दिया ने। वे अली अकबर आ जा, वे अली अकबर आ जा, वे अली अकबर
چگن واسطے صبح جاتے نہیں شام لے واپس آ جاتے نہیں وے علی اکبر آ جا جدو خبال کنڈا ہلدا ہے میں اٹھ کے ویڈیا میرا علی اکبر تے نہیں آ گیا میرا ویر علی اصغر تے نہیں آ گیا آکھیا سب پردیسی وطنی آئے تے علی اکبر تو بھی موڑ مہارا سب پردیسی وطنی آئے تے علی اکبر تو بھی موڑ مہارا وعدہ کر کے امبڑی جایا تے میری لین نے آیا سارا علی اکبر کیا ویگا معاف کری سگرا معاف کری کہ سگرا تیرا ویر کے وعدہ نبھا نہیں سکیا مولت نہیں ملی مینوں تیرا ویر مدینے آ نہیں سکیا عزیزان گرامی اپنے بابا دی زیارت کر دیا علی اکبر دے صاف مسافر ہو گئے نے تاریخ والے لکھ دے نے علی اکبر دیاں بوٹیاں کھو گیا نے اج کر کے چادر امام حسین نے بچھائی ہے اپنے پتر دے گوشت دے ٹکڑے چادر چ رکھے جدو چادر چ رکھے پھر حسین تے کی گزری ہوئے گی جنہیں دے پتر ڈر جان گلیاں وچ روندے باپ ویکھے میرے امام نے اپنے پتر دا لاشا انج کر کے کندھے تے بوٹیاں جدو رکھیاں نے قسم رب دی 56 سال 56 دن عمر امام حسین دی ایک وال سفید نہیں ہے جدو پتر دا لاشا کندھے تے رکھیا گئے میری ماں دے سارے وال سفید ہو گئے جدو کہ لے کے آئے آواز دیتی آخری گل کرنا تے گل ختم کر لگا عزیزان گرامی سیدہ دیا نو آواز دیتی ہے کہ میں دے چوا گئے واہ حسین تیرے صبر تو صدقے جاوا ساڈا کوئی مر جاوے کوئی چاچے بابے آ جاتے نے محلے دے لوکی آ جاتے نے رشتہ دار آ جاتے نے ویر ویرہ کل آ جاتے نے پاوے پردیسا وچ ہوڑ ویر چھٹیاں لے کے آ جاتے نے پر حسین اپنے ویران دے لاشے کلے لے کے آتے نے مدینے والوں کوئی نہیں آتا پیا جنہ کوفیاں دنیا دا ظالما اوتھے بلایا تلوارا لے کے سامنے کھڑے نے میرے امام دے پترا نو شہید کرتے پئے نے میرے امام نے آواز دیتی زینب اپنے بھتیجے نو ویکھ لے جنوں 18 سال پالی سکینہ اپنے ویر نو ویکھ لے جدو اپنے ویر دی سکینہ لاش تے آئی ہے آکھیا شالا مرن لا ویر کسے دے تے نہ ہوڑ بیماریاں پھیڑا شالا مرن لا ویر کسے دے تے نہ ہوڑ بیماریاں پھیڑا جس پیڑ دا ویر نہ کوئی اس کی دنیا تو لڑا عزیزان گرامی سیدہ آیا علی اکبر دا لاشا گودی کے اندر رکھیا ہے سیدہ زینب نے جدو لاشا رکھیا گئے جس پتر نو 18 سال پالیا ہے اج پتر دا لاشا گودی وچ رکھے اپنے پتر نال پیار پیا کر دیا نے اندیا نے علی اکبر اگے آواز دی سا علی اکبر 1000 بار بسم اللہ کرتا سی علی اکبر ایڈا سونا سی اپنے نانا دی تصویر سی جدو نانے دی یاد آتی سن قسم رب دی علی اکبر دا چہرہ ویکھ لیندے سن عزیزان گرامی اپنے ویر نہ اپنے بھتیجے نال پیار کر دیا نے آدیا نے پترا وے وفادار بھتیجیا بول تے صحیح وے وفادار بھتیجیا بول تے صحیح وے چم لما زلف زجیر تیری سیدہ زینب کو دی وچ لے کے آدیا نے وے وفادار بھتیجیا بول تے صحیح وے چم لما